لیو جان دی ہونا تھیاں تو ماپیاں دیاں جدائیاں کدو برداشت ہوندیاں نے تھیاں تے غم نال نڈال ہو جاندیاں نے تھیاں نو تے کھانا چنگا نہیں لگدا تھیاں نو تے پانی چنگا نہیں لگدا سیدہ فاطمہ ایک دیوار نال لگ کے کھڑیاں نے نبی دیاں یاراں نو ویکھیا وے سیدہ فاطمہ دیاں اکھاں اندر آنسو جاری ہو گئے زبان آل نال کہندے نے اوے انس بلال تسی تے نبی پاک نال بڑا پیار کر دے آج کیڑے حوصلے دے نال تساں نبی پاک تے مٹی پائیے زبانیں آلہ لاندیاں نے وے انس بلال نبی دیو یارو تسی نبی کتے چھڑے آئے ایسے سونے مکھڑے تائیں کیوں کر اندر خاک چھپائے وے تسی تے غیسو پاک نبی تو جانا بارن والے پھر کیوں کر یار یاراں تو پھر کیوں کر یار یاراں نو اندر خاک چھپاندے بس نہیں رہ گیا کچھ یا ساڑے آتے برت گئیاں تقدیراں ہوش خواس گم ہو گئے تے بھول گئیاں تقریراں ابو بکر رو رہنے عمر رو رہنے صحابہ رو رہنے میرے نبی دے یار رو رہنے او نوجوانوں بزرگوں توجہ کرنا ادھر میرے مصطفیٰ آپ تے دنیا تو چلے گئے میرے نبی دا ایک یار اے دا نام بلال ہے حضرت بلال اپنا سامان کنجیا وے جا رہے نے مدینے تو باغے ابو بکر آئے بلال کتے چلے آوے حضرت بلال آندے نے ابو بکر میں اس شہر اندر زندہ رہ کے کی کرنا ہے جتے شہر دا والی نہ ملے ہوتے زندہ رہ کے کی کرنا ہے جتے نبیان دا امام نہ ملے ابو بکر فرما دینے اے بلال ایک واراتی آوو حضرت بلال چلے گئے چل دیاں نبی دی جدائی اندر جناب بلال نے میرے نبی دا شہر چھڑ دیتا وے حضرت عمر دا دور آیا جدو فلسطین مسجد اقصی فتح ہوئی ہے حضرت بلال بھی نال نے حضرت عمر آندے نے اے بلال جی مسجد اقصی فتح ہو گئی ہے ایتے سانو اذان سناؤ حضرت بلال کہندے نے اے پیاری عمر جی میرے کولو اذان نہیں دیتی جانی بار بار عمر نے آکھیا حضرت بلال اذان پڑھ دیاں اس مقام تے پہنچے اشہد ان محمد جملے تے بلال اس مقام تے پہنچی آوے غاش کھا کے زمین تے ڈگ پہنے بلال کیوں ڈگی آوے بلال داکا چلا گیا آوے ادھر میرے پیغمبر دے یار ابو بکر چل دیاں حضرت عمر دے کو لے آئے آکھیا پیاری عمر جی آؤ نہ چلیے ایمن دے گھر اندر چلیے عمر آندے نے کادے واسطے جانا وے آکھے اے پیاری عمر جی اس واسطے جانا ہے ایمن کو لے جی میں نبی پاک جایا کر دے اسی بھی نبی پاک دی طرح ایمن کو لے جانے ہیں جنابی ابو بکر تی عمر سیدہ ایمن دے گھر اندر آئے نے ایمن گلاں کر دیاں آنکھاں اندر آنسو جاری ہو گئے صحابہ دے نے نی ایمن رون دی وجہ کیا گئے سیدہ ایمن آندیاں نے وے پیارے ابو بکر جی اگے نبی پاک آیا کر دے نال تسی بھی آیا کر دے آج تسی تے آئے ہو پر نبیاں دے امام نہیں آئے آج تسی تے آئے ہو پر امام کائنات نہیں آئے وہ لوگ کو دنیا والے ہو میرے محبوب پیغمبر مدینے اندر بلال نو نظر نہیں آندے تینوں کی میں نظر آندے نے میرے پیغمبر مدینے اندر بیٹی فاطمہ نو نظر نہیں آندے تینوں کی میں پاکستان اندر نظر آندے نے میرے پیغمبر ابو بکر نو نظر نہیں آندے اگلا سال آیا حضرت ابو بکر میرے نبی دے منبر تے کھڑے ہو کے ایک دن خطبہ دے رہے نے تے خطبہ دیندیاں
ابو بکر دی اکھاں اندر آنسو آ گئے، صحابہ دے نے رون دی کی وجہ اے پیارے نبی دیو یارو، پچھلے سال اس ممبر تے میں نبی پاک نو ویکھیا سی، آقا خطبہ دے رہے سن، آج دوبارہ سال آیا وے ممبر تے موجود پر نبیاں دا امام نہیں، اس واسطے رب دا قرآن کہندا ہے انکا میتم و انہم میتون۔ اللہ فرماندے نے محبوب تسی بھی اپنے رب نال ملاقات کرنی ہے، جس طرح عام دنیا دار لوگ اپنے رب کولے نبی پاک علیہ السلام دا دنیا تے آنا بھی مبارک ہے، آپ دا دنیا تو جانا بھی مبارک ہے۔